آپ شاہ اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. آمین. اچھی کیا آمین. یہ سونے کام کر دینے پہ عوام دی خدمت دے تہاڈی دنیا بھی سمر دی ہے پئی تے تہاڈی الحمدللہ آخرت بھی سمر رہی ہے. اللہ انہاں دی محنتاں قبول فرما. اللہ انہاں اداریاں نو مزید ترقیاں عطا فرما. حضرات امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم یاری ہو رہی نا کرنے دی بار ماشاءاللہ. اللہ خیر کرے. آج ہی لگنا چلے نہیں. نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ہر لحاظ نال پوری کائنات واسطے مجسمہ رحمت بن کے آئے اور امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی اس بات کی دلیل ہے کہ امام کائنات اس کائنات کی طرف اللہ کی بہت بڑی رحمت بن کے آئے کہ جس محبوب کا دین دین رحمت ہے، جس محبوب کی تعلیم رحمت کی تعلیم ہے، جس پیغمبر علیہ السلام دے اقوال و افعال مبنی پر رحمت ہے، وہ بلا شبہ اللہ دی رحمت ہے اور اللہ دی سب تو بڑی نعمت اور سب تو بڑا احسان ہے. اللہ اس احسان عظیم دی قدر کرن دی توفیق عطا فرمائے. آمین. انسان اشرف المخلوقات اور انسان دی جن اسباب دی بنا دے انسان اشرف المخلوقات ہے، ورنہ طاقت دے اندر جانور انسان نالوں بہتر نہیں. کیوں جی یہ ہے کیوں نہیں؟ کوئی طاقت کے اندر انسان تو بہتر ہے، کوئی پرواز دی خوبی کے نال انسان تو بہتر ہے، کوئی اپنی سریلی آواز دے نال انسان تو بہتر ہے، کوئی جرأت اور بہادری دے نال اپنی للکار تے دھاڑ دی بنیاد تے انسان تو بہتر ہے، کوئی اپنی زبان دے پھنکار اور زہر کی بنیاد پہ انسان تو زیادہ باصلاحیت ہے، کوئی پانی دیا سمندرہ دیا تیوہ دے اندر زندگی گزار کے اتصال ہے کہ اس صلاحیت دے اعتبار انسان تو بہتر ہے. اسی طرح انسان کی اشرفیت دے بھی کچھ اسباب نے کہ جنہیں اسباب جنہیں اختیار جانوراں کو نصیب نہیں ہوئے اللہ نے صرف انسان کو عطا کیتے. اور اگر کوئی پرواز دی وجہ تو کسی پرندے کو انسان تو بہتر سمجھنا ہے تو اللہ نے انسان نو بھی اڈن دیاں جاچاں سکھا دیتیاں. انسان بھی پوری دنیا کی پرواز کرن تے قادر ہو گیا. اگر کوئی سمندر کی تہ وچ زندگی گزار کے انسان تو بہتر ہون دی اہلیت رکھ دے تو اللہ نے انسان نے اتنی عقل عطا کی تھی جدی بنیاد پہ انسان نے آپ دوز بنائی. توجہ ہے؟ اے بچے اندر بھی بول رہے ہیں، اندر بھی ہے، ذرا سجے کبھی ویک کے خاموش کروا دیں. آپ دوز بنائی سمندرہ دیا تیوہ چے زندگی گزارتے انسان قادر ہو گیا. انسان نو اللہ نے ہر اعتبار نال اکرم تے اشرف بنایا ہے اور ہر لحاظ نال طاقتور بنایا ہے. انہیں ہاتھیاں تے بڑے بڑے گینڈیاں اور بڑے بڑے دیو قامت جانورانو اپنے واسطے مسخر کر لیا. اللہ نے صلاحیتاں تے عقل عطا کیتیاں. حضرات انسان دی اشرفیت دا سبب سب تو بڑا ہے عقل. اور دوسرے نمبر تے جڑا میں بیان کرنا چاہ رہا ہوں وہ ہے قوت گویائی. زبان انسان تو علاوہ
اللہ نے کائنات دی کسی مخلوق نو عطا نہیں کی تھی. میں زبان دی لوچڑے دی یا بوٹی دی بات نہیں کر رہا بلکہ زبان دی قوت گویائی دی بات کر رہے ہیں. انسان تو علاوہ کائنات دی کوئی مخلوق اپنی مرضی دے نال اپنے ضمیر دی بات نو اپنے ضمیر دے جذبات نو الفاظ دے کے اپنی مرضی نال اپنی زبان تو خارج نہیں کر سکتا. ایک اختیار اگر اللہ نے عطا کیتا ہے تو صرف حضرت انسان کو عطا کیتا ہے. تسی کہہ سکتے ہو کہ شیخ پوری صاحب فرشتے بھی تے بول دے نے یعنی بول دے نے کہ نہیں وہ فرشتے ہو بول کے تے دس دے ہو بول دے نے کہ نہیں بول دے. فرشتیاں دی گل ہو رہی فرشتے بول دے. حضرات کوئی فرشتہ اپنی مرضی دے نال اپنے معافی ضمیر کا اظہار اپنے دل دی آواز نو الفاظ نہیں دے سکتا. فرشتہ جو بھی بولے گا وہ صرف اتنا بولن دا پابند ہے. نہ فرشتہ اس تو ود بول سکتا ہے نہ اس تو گھٹ بول سکتا ہے. نہ فرشتہ اپنی مرضی نال سچ بول سکتا ہے. جھوٹ دا تے شائبہ تک بھی موجود نہیں. تے کوڑے تے تلخ تے لوگاں دے دل دکھانے والے جملے یہ فرشتیاں نے اختیار دی بات نہیں. اور امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے مل کے پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم. ادھر پتر ادھر توجہ یار توجہ کرو خاموشی اختیار. نبی کائنات علیہ السلام معراج تے گئے. آپ علیہ السلام نے دیکھا کہ کچھ فرشتے نے اللہ نے انہوں نے سکھایا ہے سبحان اللہ. انہوں دا کام میں قیامت تک یہی کہندیا رہنا سبحان اللہ. فرشتیاں دی گل کر رہے ہیں تسی تکلیف نہ کرو. فرشتیاں نے قیامت تک کہندیا رہنا سبحان اللہ. ایک جماعت ہے فرشتیاں دی انہوں نے اللہ نے سکھایا ہے الحمدللہ. انہوں نے قیامت تک یہی کہندیا رہنا الحمدللہ. ایک جماعت ہے فرشتیاں دی انہوں نے اللہ نے سکھایا ہے اللہ اکبر. اور ایک جماعت ہے انہوں نے سکھایا ہے لا الہ الا اللہ. انہوں نے قیامت تک یہی کہندیا رہنا. ایک جماعت ہے فرشتیاں دی جنہوں نے اللہ نے سکھایا لا حول ولا قوت الا باللہ. اس تو علاوہ انہوں دی زبان تے کوئی جملہ اندر بھی پیا اور اتنی طاقت ہے اس کلمے دی اندر لا حول ولا قوت الا باللہ. فرمایا جڑے فرشتے اے پڑھتے نے نا یحملون العرش انہاں چینی طاقت ہے انہوں نے اللہ دا عرش اٹھایا سبحان اللہ. لا حول ولا قوت الا باللہ پڑھتے نے پے. تو اپنی مرضی دے نال اس تو وادی گھاٹی گل فرشتے اپنی زبان تو کر نہیں سکتے. حضرات ذرا غور کرے جبریل گفتگو کرتے ہیں کلام کرتے ہیں قرآن تو علاوہ. ایک حدیث ہے نا جدا نام ہی حدیث جبرائیل ہے. حدیث جبریل یعنی جبریل دی گل بات جبریل دی گفتگو. تو جبریل امین اپنی مرضی دے نال کوئی گل نہیں کر سکتے. جو اللہ نے پیغام بھیجے ہے جو سکھایا ہے جو سوال کرنا آئے مل ایمان یا رسول اللہ مل اسلام یا رسول اللہ مل احسان یا رسول اللہ. جناب جبریل اللہ نے فرمان دے مطابق جو سکھایا گیا ہے اس کو بعد کٹ اپنی مرضی نال بول نہیں سکتے. تو فرشتہ بھی پابند ہے اگر اپنی مرضی نال جو دل کرے بولنا چاہے. اس صرف اختیار ملے ہے تے کنوں انسان بولو کنوں انسان. تسی کہو گے جن بھی بول دیں کہ جی حضرت چیمہ صاحب مولانا فاروق اعظم صاحب جن کئیاں بندیاں جا جان تے بہت ہی بول دیں. مولانا طاہر رحمان صاحب جن بھی کہندے نے بول دے. حضرات جن دی اپنی کوئی زبان یہ میں دعویٰ کر رہا ہوں جن دی اپنی کوئی زبان کوئی لغت کوئی لینگویج نہیں. جن جس علاقے کے اندر ہوئے گا اتھوں دے انسان دی نقل دے اندر انہیں جیسی گفتگو اور کلام کرے گا. اتنا اختیار ضرور ہے کہ انسان دی نقل کرے. جن دی الگ اپنی زبان لغت لینگویج کوئی نہیں. جبکہ جن مکلف ہے جزا اور سزا کا حقدار ہے. نیکی اور گناہ کا تنقید کیتی گئی ہے. جنات نو دعوت دیتی گئی اسلام دی. لیکن جنہ وال جنہ دے وچوں
کوئی نبی نہیں آیا. جنہ دی طرف انہاں دی الگ زبان وچ کوئی کتاب کوئی شریعت نہیں آئی. جو انسان واسطے ہے وہی جنات واسطے ہے. تو جنات قوت گویائی دے معاملے دے اندر انسان دے پیچھے چلن والا اور انسان دی گفتگو نو سکھ کے اودی نقل کر کے حضرات پہ کلام کرنے والے. جنات دے کول گویائی دا گفتگو اور کلام دا اختیار موجود نہیں. یہ صرف اللہ نے انسان نو عظمت عطا کی تھی. یہ توجہ رکھو کہ جڑے پاسے میں گل لے کے جا رہے ہیں نا انشاءاللہ میرے تے تہاڈی ایتھے بیٹھ دا مول پڑے گا. کوئی بندہ کہہ سکدا ہے مولانا ظہیر الدین صاحب کہ جی توتے بھی بول دے نے. توتے کیا جی بول دے نے کہ اللہ خیر کرے نہ بول دے اپنی مرضی نال جو مرضی. اے بھی دین ہے, اے بھی سنت ہے, اے بھی عظمت ہے, اے بھی اجر ہے, جو مرضی. لیکن اللہ دے توتے ایک نمبر توتے جو انہوں سکھایا جائے, توتے نو جو یاد کروایا جائے اپنی مرضی دے نال توتا او دے تو ود کٹ کر سکدا نہیں. توتا بولے انسان دی نقل دے اندر اور اتنا بولے جتنا سکھایا جائے. جن بولے انسان دی نقل دے اندر. فرشتہ کلام کرے اپنا اللہ کا دسیا کلام او دے وچ پابند رہ کے او دے وچ محدود رہ کے حضرات اپنی مرضی دے نال کلام کرن دا اختیار اگر کسی نو ملے ہے. سچا بولے, جھوٹا بولے, میٹھا بولے, کڑوا بولے, ٹھنڈا یا ترکا بولے اور نرم یا گرم بولے, ایک اختیار اگر اللہ نے کسی نو دیتا ہے تو صرف حضرت بولو کنے دیتا ہے. سپیکر بھی بول پہ اللہ خیر کرے. ٹھیک ہے بولن دے. توجہ کوئی مخلوق انسان دی اس صفت کا مقابلہ نہیں کر سکتی. اللہ غور کرے. اللہ نے اختیار دیتا ہے جو مرضی بولو. کیوں جی ٹھنڈا بولو, تکتا بولو, کوڑا بولو, میٹھا بولو, سچ بولو یا جو بول رہے ہو تو دسو نا. سچ بولو یا جھوٹ بولو, جو اختیار دے بولو. اے انسان جو مرضی بول لیکن سوچ سمجھ کے منہ کھول, کیونکہ کل قیامت نو تیرے ہر بول دا ہوئے گا تول. ایک باری بولو, ہر بول دا ہوئے گا تول. اے میرا گفتگو دا اے جملہ محور ہے اور اے میرا موضوع ہے. جو مرضی بول لیکن سوچ سمجھ کے منہ کھول. کل قیامت نو تیرے ہر بول دا ہوئے گا تو انہی گل یاد ہو گئی نا. اور آؤ دوسرے پاسے رحمت للعالمین تمہیں کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. رب کائنات نے اے زمانہ سانو عطا کیتی ہے, سانو اختیار بھی دیتا ہے, انہوں جی میں مرضی استعمال کرو. بولو تسی بھی جو مرضی بولو. حضرات ایک زبان اس کائنات کے اندر ایسی ہے کہ جنہوں رب کائنات نے ایک اعزاز عطا کیتا ہے کہ جھوٹ اللہ نے اس زبان دے قریب آنے نہیں دیتا. کوئی کوڑی تتی تلخ بات اس زبان دے نیڑے آنے نہیں دیتی. غیبتاں تے فحش گوئیاں چگلیاں اور دل دکھان والے جملے اس زبان تے رہنے نہیں دیتے. اللہ ایک کچھ بھی اس زبان تے نہیں رہا. نہ اس زبان تے نیڑے جھوٹ آیا ہے, نہ اس زبان تے چگلیاں, نہ اس زبان تے غیبتاں, نہ اس زبان تے تلخ جملے, نہ اس زبان تے فحاشی دیاں باتاں, نہ اس زبان تے گالی گلوچ. اللہ پھر اس زبان تے مگر بچیا کیے. فرمایا پتہ کی بچے ہے, خالق کائنات نے تعارف کروایا ہے اس زبان تے باقی رہا کیے. فرمایا فَبِمَا رَحْمَةٍ سبحان اللہ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ
فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ. کائنات نے زبان دا تعارف کروائے، فرمایا اے میرے محبوب پیغمبر اگر تواڈی زبان نرم ہے یہ تواڈے رب دا کرم ہے. محبوب سونیا اگر تواڈی زبان مٹھی ہے یہ تواڈے رب دی رحمت دا نتیجہ ہے. محبوب تواڈی زبان بھی ساڈی رحمت دا بول بول دی ہے. محبوب سونیا تواڈی زبان دا نرم ہونا یہ تواڈے اوتے رب دا کرم ہونا ہے. فرمایا اگر زبان کوڑی ہوندی اے میرے محبوب پیغمبر اے جڑیاں تواڈے گرد بہاراں لگیاں نے اے بہاراں کدی بھی نہ لگدیاں، اے رونقاں کدی نہ لگدیاں. ابو بکر صدیق تو لے کے بلال تک اے میرے محبوب پیغمبر اے جڑے نبوت دی خوشبو لے کے پھول کھڑے نے، اے جڑا گلستان محمدی ہے، اے جڑا گلشن نبوی چہکدا تے مہکدا پیا ہے. محبوبہ اے بہاراں کدی نہ لگدیاں، اے رونقاں کدی نہ لگدیاں جے تواڈی زبان سخت ہوندی، جے تواڈی زبان کوڑی ہوندی. اے سارا انقلاب میرے محبوب تواڈی نرم زبان دا نتیجہ ہے. ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك. اے جڑیاں تواڈے گرد بہاراں لگیاں نے اے بہاراں تے رونقاں کدی نہ لگدیاں جے تواڈی زبان سخت ہوندی، جے تواڈی زبان کوڑی ہوندی، جے تواڈا دل سخت ہوندا اے بہاراں کدی نہ لگدیاں. میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان لوگوں ذرا غور کرے آجے ایسی عظمت شان والی زبان ہے. علماء کرام موجود نے، حضرات قائدین جماعت موجود نے، پڑھے لکھے سمجھدار دانشمند اہل علم اہل عقل اہل توحید موجود ہو. میں قربان جاواں اپنے محبوب دی اس زبان دی عظمت تو لوگوں ایک جملے چے تعارف کروانا چاہنا، لیکن پہلو پوری توجہ ذرا میرے وال کرے آجے. اے باہر والے ادھر توجہ میرے وال، دائیں بائیں والے توجہ کرے آجے. حضرات میں ایک جملہ بول کے محبوب کائنات دی زبان دی تعریف کرن لگے ہاں، اس زبان دا تعارف کروان لگے ہاں. آمینہ دے لال دی زبان اللہ دی وحی دی ترجمان، یعنی میرے محبوب دی زبان پاک پیغمبر دی زبان اللہ دی وحی دی ترجمان ہے. رب کائنات نے پیغام کائنات دے لوگاں تک پہنچا رہی ہے. حضرات اس تو اگلا ایک جملہ دل لگا کے بڑی توجہ دینا سنے ہو. جڑی آمینہ دے لال دی زبان پاک پیغمبر دی شخصیت دی ترجمان، محبوب کائنات دی جڑی زبان آمینہ دے لال دے حسن و جمال دی ترجمان، پاک پیغمبر دی جڑی زبان محبوب تے باطن دی ترجمان، آقا دے سینے دی ترجمان، آقا دے اخلاق دی ترجمان. لوگوں محبوب کائنات دی زبان جدو حرکت کرتی ہے زبان دے وچوں کلام نکل دی ہے، کلام سنن والا فوراً فیصلہ کر لیتا ہے صرف باہروں نہیں سونا اندروں بھی سونا ہے. جنہوں سمجھ آئیے ذرا وہ بولیں اللہ زندہ باد. توجہ نبی پاک علیہ السلام دی زبان جب حرکت کرتی ہے نا، زبان جنبش دے اندر آؤندی ہے، محبوب دی زبان چ الفاظ نکلتے نے، آقا کلام کرتے نے، سنن والا فوراً ہی فیصلہ کر لیندا ہے میرا باہروں نہیں سونا اندروں بھی سونا ہے. سبحان اللہ. ساڑیاں بھی جویں شکلاں سونیاں بنائیاں نہیں، ساڑیاں زباناں بھی پاک کر دے. نبی پاک علیہ السلام شکل ویک کے چہرہ ویک کے دعا کریا کر دے نا. تعلیم دیتی شیشہ ویک کے تے کی پڑھنا ہے اللہم کما حسنتا یا احسنتا خلقی فحسن خلقی. اللہ جی میں میرا چہرہ بڑا سونا بنایا ہی نا، میرا اخلاق بھی اچھا کر دے. یہ دوسرا معنی یہ کیتا جا سکتا ہے کیوں حضرت؟ اللہ جی میں شکل سونی بنائی ہو زبان بھی سونی کر دے. اللہ جی میں چہرہ سونا عطا کیتا ہی
زبان بھی پاکیزہ بنا دے, میری زبان بھی سونی بنا دے. اللہ میری زبان بھی پاک کر دے. اور دعا کریا کرو, دعا اللہ دے کولو اچھا اخلاق, زبان دی نرمی, زبان دی شائستگی, زبان دی مٹھاس دا سوال کریا کرو. انہی زباناں نے نا انسان دی شخصیت دیاں ترجماناں نے. زبان جدوں جناب ہل گئی ہے ایک ایسا تالا ہے, تالا کھل دے حضرات, جڑا منہ دا دروازہ ہے یہ دروازہ بھی کھل جاندا ہے. جدوں دروازہ کھلدا ہے زبان دے ذریعے پتہ لگدا ہے اس دکان وچ سودا چنگا ہے یا گندا ہے. اس زبان اس دکان دے اندر جڑا مال پیا ہے او مال پاکیزہ ہے یا بڑا ناکار ہے. اس زبان دس دی ہے اندر کی ہے. اس زبان تعارف کرواندی ہے اس انسان دی شخصیت کیسی, اس زبان پہچان کرواندی. اور زبان تو صدقے جاواں جڑی زبان ہلدی ہے کافر مسلمان ہو جاندے نے. جڑی زبان ہلدی ہے پتھر کلمے پڑھن لگ پیندے نے. اس زبان تو قربان جاواں جڑی زبان نو اللہ نے زبان انقلاب بنا دیتا ہے. جڑی زبان نو اللہ نے لوگوں تبدیلی والی زبان اور اپنی رحمت والی زبان بنا دیتا ہے. فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ. سونیا اے جڑی زبان دی نرمی ہے اے میری رحمت ہے, میری رحمت ہے. اور کتے زبان دا تعارف ان کروایا ہے, فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. ایک باری پھر کہو سبحان اللہ. سبحان اللہ. اپنی مرضی دے نال تے محبوب گل کر دے نہیں, اختیار اساں دیتا ہے محبوبہ جو مرضی بولو, پر میں قربان جاواں فرمایا اپنی مرضی نال نہیں بول دے. جدوں بھی زبان نو حرکت دیندے نے رب دی وحی نال بول دے نے, رب دی وحی نال زبان نو حرکت دیندے نے. سبحان اللہ. کتے زبان دا تذکرہ میرا مالک انج پیا کردا ہے, فرمایا ولا تحرک بہ لسانک. سبحان اللہ. جبریل وحی دے کے جاندے محبوب اسی ویکھنے ہیں تسی ساڈے کلے پیغام تے وحی نو تیز تیز یاد کرن لگ پیندے ہو. جویں پنجابی اور رٹا سمجھدے نا, رٹا لاؤنا اپنا جناب وہ سبق یاد کرنا, جو بات یاد کرنی انہوں تیز تیز زبان ہلا کے انہوں دہرانا, انہیں یاد کرنا. محبوب میں دیکھنا جدو جبریل وحی دے کے جاندے نے تسی اپنی زبان نو تیز تیز حرکت دین لگ پیندے ہو. محبوب انہوں یاد کرنا واسطے, انہوں دہران واسطے, ذہن نشین کرنا واسطے, سینے چ جمع کرنا واسطے. اے میرے پاک پیغمبر اے جڑی تواڈے منہ دے اندر زبان ہے محبوب دا بڑا مقام ہے, اس زبان دی بڑی عظمت ہے, اس زبان دی بڑی شان ہے. اس زبان تے میں رب اپنے فرمان جاری کرنا وا, اس زبان تو میں رب اپنی کلام جاری کرنا. اس واسطے محبوب اس زبان نو انج نہ ہلایا کرو. رہی گل قرآن یاد کرن دی, ولا تحرک بہ لسانک لتعجل بہ ان علینا جمعہ وقرآن فاذا قرأناہ فاتبع قرآن ثم ان علینا بیانا. اس کلام نو تہاڈی زبان تے جاری کرنا بھی ساڈا کام ہے. اے میرے محبوب پیغمبر اس کلام نو تہاڈے سینے تے جمع کرنا بھی ساڈا کام, تہاڈی زبان تے جاری کرنا بھی ساڈا کام. پھر اس کلام نو کائنات وچ پھیلانا بھی ساڈا کام, پھر کائنات نو اس کلام دے پیچھے لانا بھی ساڈا کام ہے. اینوں حرکت نہ دیا کرو. اے زبان بڑی برکت والی, اے زبان بڑی رحمت والی, اے زبان بڑی عظمت والی, یہ زبان بڑی شان تے مقام والی ہے. حضرات آؤ ایک کیڑی زبان میں قربان جاواں کہ جدے لباں اتے رب بول دائے, جدے لباں اتے رب بول دائے, جڑا رحمت موتی رول دائے, جدے
लबां उत्ते रब बोलदा ए जेड़ा रहमतां मोती रोलदा ए जिदा बोलना रब दा कलाम आया कायनात दा सोना इमाम आया तो कुर्बान जावा जड़ा रब दियां बोलियां बोलदा है जड़ा रब्बे कायनात दे फरमान अपनी जुबान तो जारी करदा है उस जुबान दी अजमत तो सदके जावा फबिमा रहमतिन मिनल्लाहि लिनतलहुम ए मेरे महबूब पैगंबर ये जुबान नहीं ये ते रब दी रहमत है सुभान अल्लाह महबूबे कायनात नु तालीम दिती जा रही है महबूबा इना दे कन्ना तक मेरा पैगाम पहुंचा दे अल्लाह सोने ये ते कन्ना में उंगलियां लेके लगे फिरदे ने किते मुहम्मद दी आवाज कन्नी ना पै जाए सल्लल्लाहु तवज्जो करो ये ते कन्ना च उंगला पा के लगे फिरदे ने किते दी गल साडे कन्नी ना पै जाए किते दी आवाज साडे कन्ना नाल ना टकरा जाए अल्लाह इते सुनना नहीं चाहते अल्लाह नरम जुबान दा फायदा इते सुनना ही नहीं चाहते मिठी जुबान दा फायदा इते सुनना ही नहीं चाहते हिकमत वाले अल्फाज दा फायदा फरमाया महबूबा इस नरम जुबान दे नाल हिकमत भरे अंदाज दे नाल इन्हां दे कन्ना तक मेरा पैगाम पहुंचाना तेरा काम है इन्हां दे दिलां विच पाना तेरे रब दा काम है कन्ना तक पहुंचाई जा मैं इन्हां दे दिलां विच पाई जावांगा ते किवें उदउ इला सबील रब्बिका बिल हिकमा जुबान दे इस्तेमाल दा तरीका भी सिखाया उदउ इला सबील रब्बिका बिल हिकमा वल मौइदतिल हसना मिठे मिठे सोने सोने वाद करके अच्छियां अच्छियां नसीहतां करके इन्हां दे कन्ना तक पहुंचाई जा मैं दिलां विच पाई जावांगा फिर इनकलाब की आया इनकलाब हजरत शेखुल कुरान दी जुबानी मौला फारूक आजम साहब अपनी मोहब्बत नाल सुना रहे सन आओ मैं भी अपना लोगों फर्ज अदा कर जावा हजरत शेखुल कुरान दा तर्जमा मेरे पाक पैगंबर दी मिठी ते नरम रहमत वाली जुबान दा नतीजा ते इनकलाब फरमाना ओदी एक एक लड़ी जान सी ओदा दुश्मन सारा जान सी पर सच्ची गल ते मिठी सच्ची गल ते मिठी जिदी मिठी अदरा बोल के दसियो सच्ची गल ते मिठी जुबान सी ओदी एक एक लड़ी जान सी ओदा दुश्मन सारा जान सी पर सच्ची गल ते मिठी जुबान सी ताइयों सारे जहान उत्ते छा गया जिन्ना नहीं मन्निया ओ जलील होए सोना पत्थरां नू कलमा पढ़ा गया इस जुबान दी तालीम अर्श वाले रब ने दी है फरमाया मूसा फिरौन बड़ा सिर फिरे बड़ा आकड़े है फिरौन बड़ा बागी है सरकश जिद्दी है ऐ मूसा तू ते तेरा वीर हारून दोवें उठो ते जाओ इदहबा इला फिरऔन इन्नहु तगा दोवें वीर जाओ फिरौन वाल फिरौन बड़ा सरकश बड़ा अड़ियल बड़ा जनाब जिद्दी ते बड़ा अपनी जिद ते कायम है फिरौन वाल जाके मूसा साडा पैगाम पहुंचाओ पर मूसा जी बड़े जलाली पैगंबर ने ना हजरत सैयदना मूसा अलैहिस्सलाम इतना जलाल है एक बंदे नु मुक्का मारिया बंदा ही टपा दिता है हजरत सैयदना मूसा अलैहिस्सलाम फरमाया मूसा सोने आओ फिरौन दे सामने जाके अपना जलाल नहीं दिखाना मूसा फिरौन दे सामने गुस्सा नहीं दिखाना फिरौन दे सामने कौड़ियां कतियां नहीं करनियां फिरौन दे सामने जदों तू ते तेरा वीर हारून चले जाओ ते मूसा प्यारे आ ओदे सामने जाके फकूला लहू कौलन लय्यना मूसा नरम गल करे आजे मूसा आसन बात करे आजे मूसा नरम अंदाज इख्तियार करे आजे फिरौन दे सामने कौड़ियां ततियां न करे आजे अल्लाह ने ये तालीम दी अंबिया नू हजरत अज कोई मुबल्लिग इस्लाम उठ के कहे मैं तो ईद बयान करांगा जिन्हों तकलीफ है भज जाए दूर हो जाए दफा हो जाए क्यों साडे जनाब कुछ दोस्त अहबाब ऐसे भी तो होणगे ना जिन्हां दे ज़हन च तो ईद बड़ी कौड़ी हुंदी है
توحید بڑی کوڑی ہوندی ہے. جو توحید کوڑی ہے نا یہ تو لوکاں نو پجانا ہے. پھر ادعو الی سبیل ربک بالحکمہ، یہ معنی کیا ہے؟ اگر کوئی نرم انداز نو نہ سمجھے او دی بدقسمتی ہے. لیکن محبوب نے فرمایا میرے صحابہ اینا جھوٹیاں نو گاڑا نہ کڈیا کرو. تسی اینا مشرکاں دے جھوٹیاں نو گاڑا کڈو گے اے تواڈے سچے نو گاڑا کڈن گے. ہے جھوٹے نے کچھ نہیں کر سکتے پر اینا نو گاڑا کڈنیاں نفی ضرور کرنی ہے، انکار ضرور کرنا ہے، واز ضرور کرنا ہے، ایک سچے وال ضرور بولانا ہے پر انہوں نے گاڑا نہیں کڈنیاں. ایسا انداز اختیار نہیں کرنا اے انجی متنفر ہو کے ٹر جان اے تواڈے سچے نو گاڑا کڈن لگ پین. اسی سمجھنے ہیں توحید بڑی کوڑی ہوندی ہے، حق بڑا کوڑا ہوندا ہے. حضرات جناب انج ہوندا تے ہوندا ہے نہیں سونیا. پھر تو سمجھیا ہی نہیں، تینوں پتہ ہی نہیں توحید دی مٹھاس کتنی ہے. جے توحید دی مٹھاس پوچھنی ہے نا تے حبشے دے کالے بلال نو جا کے پوچھنا ہے. بلال تو دس توحید کڈی کو مٹھی ہے؟ مائی سمیہ تو دس توحید دی مٹھاس کیا ہے؟ توحید دی حلاوت کیا ہے؟ توحید دی شرینی کیا ہے؟ سیدنا بلال حبشی کہو رضی اللہ تعالی. سیدنا ساڈا سردار بلال، سبحان اللہ، ساڈا سردار بلال، ساڈا آقا بلال. میں قربان جاواں کون؟ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ دی توحید دی خاطر مارا کھاندے نے پے اور لوگ کوئی بلال نو جا کے پوچھے تے صحیح، کوئی آجی تاریخ سامنے رکھ کے تخیل دے اندر سیدنا بلال دے کولوں سوال کرے. بلال پیارے امیہ کوڑے ماردا سی، تو آہد کہنا سے اللہ دی توحید دے نعرے مارنا سے. بلال سونے امیہ کوڑا ماردا سی، تو آہد کہنا سے. امیہ زور دی کوڑا ماردا سی، تو زور دی آہد کہنا سے. پیارے اے دی وجہ کی ہے، اے دی وجہ تے سبب کی ہے. تو آہد کہنا ہے او کوڑا مار دے، او زور دی مار دے، تو اور زور دی آہد کہنا ہے. جناب بلال دا عمل نر جواب آ رہے ہیں. کائنات دے لوگ امیہ کوڑا مارتا سی، مینوں تکلیف ہوندی سی، میں توحید دا نعرہ مارنا سا، میریاں تکلیفاں مک جاندیاں سن، میری دکھ دور ہو جاندے سن. سیدنا بلال جویں ماریا جا رہے ہیں، جویں ظلم زیادہ ہو رہے ہیں، بلال بہت ہی پکدا جا رہے ہیں، بلال اور ڈٹدا جا رہے ہیں، بلال زیادہ استقامت تے قائم ہوندا جا رہے ہیں. میں قربان جاواں لوگ سیدنا بلال دا عمل اور منظر نامے دا ترجمہ کہ ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال، ظلم پر ظلم سہ کر یہ بولے بلال، ظالمو یہ تمہارا غلط ہے خیال، ظالمو یہ تمہارا غلط ہے خیال، نسبت مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں. سبحان اللہ. ایک باری مسجد گونجے سارے کہو سبحان اللہ. نسبت مصطفیٰ کو میں کیوں چھوڑ دوں، نسبت مصطفیٰ کو ہم کیوں چھوڑ دیں، اتنا کمزور ایمان ہمارا نہیں، اتنا کمزور ایمان ہمارا نہیں. خوب نام محمد، خوب نام محمد ہے اے مومنو، جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں، جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں. جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں. لوگوں اس نسبت نو سینے لگاؤ جس نسبت نے بلال حبشی نو زمانے دا سردار بنا دیتا ہے. اللہ دی توحید دیاں چاشنیاں، اللہ دی توحید دیاں لذتاں. میں قربان جاواں جناب بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو محبوب دے یاراں نے انج لک وچ ہاتھ مارنے، یار بلال پیارے آ تیرے لک وچ ٹوئے پے نے، اے ٹوئے کا دے نے. بلال ایک گڑے تے زخم کا دے نے. بلال نے کہنا نبی دیو یا
यारो उमैया मैनू भख दे कोलियां ते लिटा देंदा, उमैया दे कोले मेरी खलड़ी विच खुब जांदे, मेरी जिल्द विच ओदे कोले खुब जांदे, मेरी चर्बी पिघल पिघल के उमैया दे कोलियां नू बुझा दिया कर दी। बाद विच मैं कोले नोच के अपने वजूद चो कढ लैंदा। अज भी उन्हां कोयलियां दे निशान बिलाल दी कमर विच मौजूद ने। लोग जनाबे बिलाल ने कहना नबी दियो यार जेड़े दिन उमैया दे जुल्म दे अंदर गुजरे, जेड़े दिन भख दे कोलियां ते गुजरे, जेड़े दिन तत्तियां रेतां ते गुजरे, जेड़े दिन पत्थरां ते घसीटियां जांदियां गुजरे, उन्हां दिनां तो ज्यादा लज्जत मैं जिंदगी च किते वेखी कोई नहीं। बिलाल नू पूछे तौहीद किड्डी मिठी हुंदी है, कोई सुनाण वाला होए ते सही, कोई समझाण वाला होए ते सही। साडे ना एक मरतबा उकाड़े दे नाल एक पिंड है पंजी जीडी, उत्थे मैं गया, स्टेज सैकटरी साहब लगे दावत देन ते कहने लगे मैं तारफ करवाना है। तारफ करवाया बुजुर्गां दा, कहने लगे जी कारी साहब तुहानू एक गल सुनावा, तकरीबन सन 1972 या 73 दे अंदर साडे इस गांव च एक या दो बंदे सन जिन्हां ने हजरत शेखुल कुरान रहमतुल्लाह अलैह दा जलसा रखिया, प्रोग्राम रखिया। जिस दिन जलसा सी सारे पिंड दे लोग आ गए, गुस्ताख आ रहे हैं, जिवें हुण तासर दिता जांदा है ना, कोई इन्हां दा पैगाम सुने ही ना, किसी दे कन्नी इन्हां दी बात पड़े, क्योंकि पता है जदों कोई आके सुनेगा ते मान के जाएगा इन्हां तो ज्यादा ते रब दे हबीब नाल प्यार करन वाला दूजा है ही कोई नहीं। इस वास्ते लोकां नूं सुना भी ना दिता जाए, रोकिया जाए, टोकिया जाए। कहने लगे गुस्ताख आ रहे हैं, बेअदब आ रहे हैं, औलिया दा मुनकर आ रहे हैं, अंबिया दी तौहीन करने वाला आ रहे हैं, लिहाजा आज इथों जिंदा बच के वापस तवज्जो असा जाना है इंशाअल्लाह, वापस तवज्जो करे आज इंशाअल्लाह। आज जिंदा ना जाए, सारा पिंड कुहाड़ियां डांगा सोटे चुक के ले आया ते जिहड़े जलसा रखने वाले सन तुहानू पता है ना मुंतज़मीन ते फिर की बनदी, वो बेचारे दोवें बंदे बाहर अड्डे ते टुर गए, बसां ते जाना है जी, बड़ा सादा दौर। जदों बस ते बुजुर्ग उतरे ना, उन्हां दे पिंड दे स्टाफ ते अड्डे ते कारी अब्दुल रऊफ साहब जदों उतरे ना, वो ना खलो गए, हजरत जी तुहाडा आउणा बहुत बहुत शुक्रिया, मेहरबानी, लेकिन तुहाडी मेहरबानी इसे गड्डी दे वापस चढ़ जाओ। इत्थे हालात खराब हो गए ने, सारा पिंड कुहाड़ियां ते डांगा लेके बैठा है, वो आंदे गुस्ताख आ रहे हैं, असा अज ओनू जलसा करन। हालात बड़े खराब ने, हालात ठीक होंगे दोबारा बुला लवांगे, दोबारा जलसा करा लांगे। बुजुर्ग आंदे यार कौन है पिंड दा नंबरदार, कौन है चौधरी, अल्लाह दी रहमत नाल चौधरी सन ना, डेरेदार सन, दीन दी अल्लाह ने चौधरी अता कीती सी। कहने लगे कौन, उन्हें दसिया पिंड दे बंदे दा चौधरी दा नंबरदार दा नाम लिया, ओ सी राणा, राणा बरादरी दा। कहने लगे हुण तुसीं पिछाण जाओ, मैनू अगे जाण दिओ। ओदे डेरे ते टुर गया, अस्सलाम वालेकुम राणा साहब। वालेकुम सलाम जी। हजरत शेखुल कुरान रहमतुल्लाह अलैह कुल्ले दे उत्ते पग बन्नी है और जनाब बड़ा कद काठ है माशाअल्लाह, हाथ दे अंदर आचे डंगोरी पकड़ी और बड़ा चौधरियां वाला ना। कहंदा जी बिस्मिल्लाह, कौन साहब मैं पहचाने नहीं, कित्थों आए हो? कहने लगे जनाब मेरा नाम है राणा मोहम्मद हुसैन। क्यों जी, किते किते इनदा सूत्र भी लाना पई, मेरा नाम है राणा मोहम्मद हुसैन। अच्छा जी राणा साहब आओ जी बैठो, बिस्मिल्लाह, किवें आए? कहने के सुनिया चौधरी अज तुहाडे पिंड भाभियां ने कोई जलसा रखे। कहंदा जी केड़ा जलसा, पंजाब जो दिते ने सारे, जे मौलवी आया ते लत्तां वड्ड दियां, जिंदा बच के नहीं जांदा। कहने लगे अच्छा ओ राणा साहब एक गल है, एक गल कोई डेरेदारी दी नहीं, एक गल कोई पढ़िया दी नहीं जिहड़ा तुसां अंदाज इख्तियार कीता है। अजी राणा साहब की होना चाहिए? अगे होना ये चाहिए सी उन्होंने आ लैण देंदे, उन्हां दा मौलवी तकरीर करदा, असां दो बंदे कुहाड़ियां वाले लागे बहा देने सन, जिथे ओ वलियां दी या नबियां दी गुस्ताखी करदा धौण ला के परा मारनी सी, पर एक बारी पता ते लगदा ओ कहंदे की ने। कहने लगा राणा साहब गल ते तुसां डेरेदारी दी कीती, गल ते बिल्कुल ठीक है, पढ़िया दी बात है। ओए मुंशी जाओ नवाबियां नु कह संदो अपना मौलवी ते जलसा करा लो। हजरत शेखुल कुरान रहमतुल्लाह अलैह कहंदे चौधरी सदना किनू है, मैं ते तेरे कोल आके बैठा। राणा साहब तुसी ओदी फिर बरादरी जाग पई ना, राणा साहब तुसी फरमान लगे हां मैं।
کہنے لگا ہن جلسہ بھابیاں دے ویلی چ نہیں، جلسہ میرے ڈیرے تے ہوئے گا. سبحان. پھر اللہ دے فقیر نے اس رات 3.5 گھنٹے رب دا قرآن سنایا. ایک کو رات دے اندر اللہ نے سارا پنڈ توحید والا بنا چھڈیا. اللہ نے انقلاب لے آندا ہے. حضرات اے محبوب کائنات دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دا غلام ہے، پر اس محبوب دی عظمت تو صدقے جاواں جدی زبانی رب دی رحمت. سبحان اللہ. جس پاک پیغمبر دی زبان میں اللہ نے مقام عطا کیتا ہے، میں قربان جاواں محبوب کائنات دی زبان آمنہ دے لال دے چہرے دی ترجمان ہے، حسن رسول دی ترجمان ہے. پاک پیغمبر دی زبان لوگوں پاک پیغمبر دے حسن و جمال دی ترجمان ہے. محبوب کائنات نے ایک جانور خریدے ہے، وپاریاں دے کولوں سودا ہو گیا، جانور لے کے ترے، فرمائے تے رکو اور سامنے بستی مدینہ میں لے آ کے تواڈے پیسے دے دینا. محبوب نظراں تو جل ہو گئے، وپاری ایک دوسرے نو کوسن لگ پے، ڈنگر پھلا دیتا ہے، پیسہ لیا کوئی نہیں. وہ کہندا میں اونا وا، جے نہ آیا کوئی ضامن کوئی نہیں، گارنٹیڈ کوئی نہیں، گواہ کوئی نہیں، او دے نام پتہ دا علم کوئی نہیں، جو نہ آیا کنوں پڑھاں گے. یہ دوسرا انہوں کوس دے پیا. وہ کہنا مینوں آنا تو ہی تے نہیں نہ پوچھیا، تو ہی تے نہیں پوچھیا. ماشاءاللہ. حضرت مولانا حجاج اللہ سمدانی صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے. جزاکم اللہ خیرن اہلا. حضرات غور کرے آجے. وہ کہنا تو مینوں کوسنا پیا، تو بھی تے نہیں نہ پوچھیا. او دا نام تے او دا پتہ. کہنے لگا یار جے مینوں پوچھنا ہے نا تینوں صحیح دساں، او دا نام پتہ کی پوچھدا. جدوں او گل کر رہا سی میں تے او دے چہرے والی تکی جا رہا. سبحان اللہ. میں تو او دا منگڑا ہی تک نہ سا پیا، میں کی پوچھدا. کہنے لگا میری بھی کیفیت کو جیسی ہے. ہن آپس گلاں کردے نے سونا تے بڑا سی، پر جے سونیاں والی کر گیا. سونا تے کئی بڑے بڑے سونے ہوندے، جتنا بڑا فراڈ کرنا ہوئے اوڈا سونا بننا پیندا ہے، اوڈا گیٹ اپ زیادہ بہترین، اوڈی وڈی گڈی لیاونی پیندی. جتا بڑا فراڈ کرنا ہوئے کہنے لگے سونا تے بڑا ہے، ہن جے نہ آیا کنوں پوچھاں گے کنوں پڑھاں گے. گلاں کردے نے پئے. انہاں دے جناب قافلے دے سردار دی بیوی اے وڈیری مائی اپنے خیمے چوں گلاں سن دی ہے، باہر آ گئی. وے وپاریوں کی گلاں پہ کردے کہنے لگی نی مائی ایک اجنبی ساڈے کولوں جانور لے گیا ہے. کہندا ایتھے رکو میں ہنے پیسے لے آ کے دینا. او دا نام پتہ نہیں پوچھیا، کوئی ضامن نہیں کوئی گواہ نہیں. ہن فکر کر رہے ہاں جو واپس نہ آیا تے کینوں پڑھاں گے. اما کہنے لگی وے وپاریو فکر کرن دی ضرورت نہیں، او ضرور آئے گا، او ضرور آئے گا. اما انہوں جاننی ہے کہ نہیں جان دی تے میں نہیں، پر جدوں تہاڈا سودا ہوندا سی پیا میں او دے چہرے وال تک نہیں سا. میں گواہی دینی ہاں ایسے چہرے والا جھوٹا نہیں ہو سکدا، ضرور آئے گا. دیکھو میں جڑی گل دسنا وا پیا محبوب دی زبان پاک پیغمبر دے حسن و جمال دی ترجمان ہے. زبان ہلدی ہے، زبان دسدی ہے میرا باہروں نہیں سونا اندروں بھی سونا. سبحان اللہ. اندروں بھی سونا اے زبان دس دیئے پئی، باہروں بھی سونا محبوب دا جمال دس دائے پیا. اور کیٹا کو سونا ہے اور میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہوئے ہرا دل سکڑا، ٹھر جانے اکھیاں میریاں جو سپنے آنے کیریاں. کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی تار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی چند دا چمکار کہے. میں چند کہا گجرانوالہ دی روشن زمین، میں چند کہا انصاف نہیں، چند دات چہرہ ہی صاف نہیں. اور چند آپ بکھا دید دا پج لا کے آندے عید دا. ایتھے چند نو پوچھدا کونے سورج دی نیویں تانے، ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں. جاؤ
پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو پیا مارا تے مارا کھامدہ پر بھوا نہیں چھڑ کے جاندہ ایک بار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا زلفاں سجائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیر و جد کوئی آ گیا زلفاں نے کندر پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں بج دی کوئی دیوار روشن من دا کوئی ٹکڑا آنکھیں چند دا اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاواں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکالیاں صدقے نورانی دند نے موٹی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وچ مسکراہٹ خلق سی جس مولے آ سب ملک سی سوہنا جدو سی بولدا آقا جدو سی بولدا انج لگدا موتی رولدا مدنی تھی خوشبو آمدی آقا تھی خوشبو آمدی روحان خوش کر جامدی سوہنے تھی خوشبو آمدی روحان خوش کر جامدی پاوے نہ اتر لگام دے خوشبو دے ہلے آمدے ہے میرے محبوب دا حسن و جمال ایک بری دل دے تے خانے اچھ پڑھو خا صلی اللہ علیہ وآلہ وسلم زبان حسن و جمال دی ترجمان زبان میرے پیغمبر علیہ السلام دے سینے دی ترجمان زبان میرے پاک پیغمبر دے دل اور دل دے جذبات دی ترجمان زبان میرے محبوب دی زبان آمنہ دلال دے باطنی حسن دی ترجمان آپ تے ظاہری حسن دی ترجمان وہی الہی دی ترجمان میں زبان دی عظمت تو صدقے جاواں فرمایا کائنات دے لوگوں اس زبان تواڈیاں زباناں واسطے اسوائے اس زبان تواڈیاں زباناں واسطے نمونہ ہے اس زبان تواڈیاں زباناں واسطے سیمپل ہے اس زبان تواڈیاں زباناں واسطے رول ماڈل ہے اپنی زباناں نو میرے محبوب دی زبان دے مگر لا لے آجے انہاں زباناں نو چور تو بچایا جے انہاں زباناں نو گالی گلوچ تو بچایا جے انہاں زباناں نو چغلیاں تے غیبتاں تو بچایا انہاں زباناں نو فحش گوئی تو بچائے ہو انہاں زباناں نو تتیاں کوڑیاں باتاں تو بچائے ہو انہاں زباناں نو تلخ جملیاں تو بچائے ہو لوگی کہیں نے سیانے کہیں نے تلواراں تے تیراں دے پھٹ ایک وقت آن تے پھر جاندے نے سپ جاندے نے پر زباناں دے پھٹ نہیں جے پر دے زباناں دے پھٹ نہیں جے سپ دے اس واسطے لوگوں اس زبان دا احتیاط ضروری ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید اس زبان تو نکل والا ہر جملہ ہر لفظ لوگوں لکھیا جا رہے ہیں تیرے موڈے آتے بیٹھے نے بندے خدا نوٹ کر دے نے تیری ایک ایک ادا سوچ سمجھ کے بندیا تو ڈیری لکھا جڑی رب نے قیامت نو دینی بخا اور جدو کل کتاب سامنے آئے گی تیرا تے تیرا عمل نامہ کل قیامت دے دن سامنے آئے گا فرمایا گاڑا کڈن والا کی کرن والا گاڑا کڈن والا جھوٹ بولن والا فحش گوئی کرن والا زبان تو نازیبا الفاظ ادا کرن والا بد کلامی کرن والا اپنا عمل نامہ ویکھ کے سر پھڑ لوے گا تے کی کہے گا مال ھذا الکتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها بھائی افسوس میری کتاب نو ہو کی گیا ہے اے تے نہ کوئی چھوٹی چھڈی ہے نہ بڑی چھڈی ہے قرآن کہہ رہے ہیں اللہ دی قسمیں گاڑاں لکھیاں جا رہی ہیں گالیاں کٹنے نا فرمایا اے میرے صحابہ میری امت تا مفلس کون ہے
اللہ دے رسول مفلس فقیر غریب ہوئی ہے نا ماڑا بندہ فقیر تے مفلس جدے کو ملا درہم لہو ولا دینار هو المفلس اللہ دے رسول ہوئی تے مفلس ہے نا جدے کو نہ درہم ہے نہ دینار ہے فرمایا نہیں صحابہ میری امت دا مفلس ہو ہے جڑا کل قیامت نو نیکیاں دے انبار لے کے آئے گا اور دے رستے چک بندہ کھلو جائے گا تو کون ہے یا اللہ شاتمانی آزا آجڑا نیکیاں دی پانڈ لئی جاندہ ہے نا انہیں میں دنیا چی ایک وری گال کٹی سی کی کٹی سی یا اللہ انہیں میں گالیاں نکالی ہیں کیوں جی آجی کٹی ہیں نمازی روزے دارہ کٹیاں سی یا اللہ معافی اللہ فرمان گیا آج معافی ادھروں نہیں آج انہوں پوچھ لے جنہوں گالا کٹیاں جے معاف کر دا تھی ٹھیک ہے بھائی جی معاف کر دیو کہ معاف ہے بھی کر دیا گالا بھی کھاواں تے جنم بھی جاواں کہ تو گالا کٹ کے جنت وال جائے میری گالا دا بدلہ دے جڑیاں میں نو کٹ دا رہے بدلہ کی یا اللہ کی بدلہ اللہ فرمان کے فرشتے ہو اے دیاں کچھ نیکیاں انہوں دے دیو جنہوں دنیا بیچ گالا کٹ دا رہے امام کائنات کا فرمان ہے اسی سمجھنے گالا معاف نہیں کیوں جی عام طور تے تائیں تے کٹی ہوندے فرمایا نیکیاں دے دیو گالیاں دے بدلے فرمایا نیکیاں دے کے نہ ترے گا ایک اور بندہ ہمیں تو کون ہے یا اللہ ضربنی یا اللہ انہیں ایک برا میں نو تھپڑ مارے آجی بھائی جی معاف کر دے کہے گا معافی ہے نہیں چپیڑا بھی کھاواں تے جنم بھی جاواں اللہ فرمان کے کچھ نیکیاں انہوں میں دے دیو اے دیاں نمازی حاجی روزے دار تہجد گزار عبادت گزار عابد و زاہد انہوں نیکیاں انہوں دے دیو جنہوں ناجائز تھپڑ مارے آجی نیکیاں دے دیتیاں گے ترے کور کھلو گیا اکلا مال آزا ادا مال کھادا جی ہمیں انہوں بھی نیکیاں دے فرمایا نیکیاں اور دیتیاں جان گی نیکیاں مک جان گیاں پر جنہ نال زیادتیاں کیتیاں او بندے اور کھلو گئے اللہ میں بھی گالا کٹیاں سڑ میں بھی تھپڑ مارے ہو میرے نال بھی زیادتی کیتی اللہ فرمان کے دے نیکیاں یا اللہ نیکیاں تے موقعیاں ہن سنیا جے اے جے مفلس اے جے ماڑا اے جے فقیر قیامت تے دن سب کچھ لٹا گیا سب کچھ کھوا کے بہ گیا اللہ فرمان کے نیکیاں نہیں اونا دے گناہ جنہ تے ظلم کیتا ہے اونا دے گناہ چوکے سہاجی دے سر پا دے فرمایا اپنی نیکیاں کھوا کے لوکاں نے گناہاں دا پار چوک کے جہنم دا بالر بن جائے گا تو سمجھنا گاڑا دی گالی کوئی نہیں زبان دے استعمال دی پوچھی کوئی نہیں سچ بول جھوٹ بول کوڑا بول مٹھا بول پھٹا بول تتا بول نرم بول گرم بول جو دل کردہ بول کل قیامت نو تیرے ہر بول دا ہوئے گا تول اس واسطے جدوں میں منہ کھول سوچ سمجھ کے کھول امام کائنات علیہ السلام سیدنا معاذ نو کہہ رہے ہیں اے معاذ نبی پاک نے اپنی زبان باہر کڑی تے انج پھڑی ادھر توجہ میرے زبان پکڑ کے فرمایا معاذ کفا علیک ھذا اینو قابو رکھی اللہ کے رسول زبان دی وجہ تو ہی کوئی مواخذہ ہوئے گا پکڑ ہوئے گی فرمایا معاذ تیری ماں تینوں گھم پائے تینوں نہیں پتا اس زبان دی وجہ تو کل قیامت نو لوگ جہنم وچ الٹے لٹکا دیتے جان گے کا دی وجہ تو اس زبان دی وجہ تو اس نبی دی عظمت سنن آئے ہو جی دی زبان رب دی رحمت کلام تے ہے نا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اس واسطے آؤ محبوب نے گرنٹی دیتی فرمایا مَن يَضْمَنُ لِي مَا بَيْنَ لِحْيَيْهِ وَمَا بَيْنَ رِجْلَيْهِ أَضْمَنُ لَهُ الْجَنَّةَ جڑا بندہ مینوں زبان دی تے شرمگاہ دی حفاظت دی ضمانت دے دوے میں محمد انہوں رب دی جنت دی ضمانت دے نما صلی اللہ علیہ وسلم اللہ دی کلو دعا ہے اللہ صحیح معنی دے اندر سانو سارے انو محبوب دے اسوہ حسنہ دے عمل کرن دی توفیق عطا فرمائے اے میرے بھائی حمزہ صاحب نے ایک حکم دیتا ہے آن نبی پاک دی نات میں دو شعر سنا دینا اللہ تعالیٰ قبول فرمائے اللہ تعالیٰ نجات کا ذریعہ بنائے اور کتنیوں کو گال سنی تے میرا دل کیتا کہ میں کوئی تھوڑا جیا اپنی اللہ دی رحمت دینا اپنی طرفوں اس انداز محبوب دی مدہ پاک پیغمبر دی شان دے اندر کچھ لکھا اللہ نے توفیق دیتی ایک لمبی نعت بن گئی الحمدللہ دو شعر تو آنو سنا رہے کہ میرے پیر جئی جگتے
کوئی شان بخا مینو یہ نہیں سنائی جانی تسی تے سپیکر تو نہیں رہے اچھی کہو سبحان اللہ سبحان اللہ اے ہن تک یہ چاہیے سپیکر اینی کو تقریر آنا یہ ویسے ہن اپنے دی ٹکا کرنا کہ میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو جدی شان بیان کرے جدی شان بیان کرے رحمان بخا مینو سبحان اللہ ایک باری پھر کہہ لو سبحان اللہ سبحان اللہ گرایا صاحب جی نیڑے آ جو نا تے انشاءاللہ بڑا شفقت ندیم گرایا صاحب ایتھے اندر تشریف لے آؤ اللہ تہاڈا ہونا قبول فرمائے میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو اور علماء کرام توجہ میرے اللہ دی رحمت ہے میرا کوئی کمال نہیں میں اس محبوب دی تعریف کراں او دی عظمت شان دے اندر اپنی عقیدت دے گلہا نچھاور کراں ذرا توجہ کہ اچھی ذات نبی دیئے سبحان اللہ میں پہلو کیا انج نہیں سنائی جانی سارے گج کے کہو سبحان اللہ سبحان اللہ اچھی ذات نبی دیئے سچی بات نبی دیئے اچھی ذات نبی دیئے سچی بات نبی دیئے جڑا بول تے بن جاوے جڑا بول تے بن جاوے قرآن بخا مینو سبحان اللہ میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو اور حضرت چیمہ صاحب دا حکم آگامی سنانی انشاءاللہ انگلی میرے پیر دیئے پئی چن نو چیر دیئے ایک ہاتھ چوکے کہو سبحان اللہ آپ سارے بیدار ہو جاؤ انگلی میرے پیر دیئے پئی چن نو چیر دیئے جدا لب بھی شفا ہووے یا ان کہن دیو جدا تھک بھی شفا ہووے او زبان بھی خامنو پیر جئی جگتے کوئی شان بخا مینو میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو اور غم خار جو سپیاں دا غم خار جو سپیاں دا سردار جو نبیاں دا غم خار جو سپیاں دا سردار جو نبیاں دا بنیا جو رسولاں دا او امام بھی خامنو سبحان اللہ میری پیر جئی جگتے کوئی شان بخا مینو اور گھر بار بھی پاکیزہ علماء کرام خصوصی توجہ گھر بار بھی پاکیزہ او دے یار بھی پاکیزہ 31 اکتوبر نبی پاک دے یاران دی عظمت واسطے کتھے جانا ہے انشاءاللہ ٹینکی والی گراؤنڈ یاد رکھنا گھر بار بھی پاکیزہ او دے یار بھی پاکیزہ ابو بکر عمر حیدر عثمان بھی خامنو میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو میرے پیر جئی جگتے کوئی شان بخا مینو 31 اکتوبر عظمت صحابہ کانفرنس وعدہ کرو انشاءاللہ چھوٹے بڑے سارے آویں گے انشاءاللہ صحابہ دی عظمت کا پھریرا لہرایا جائے گا کبھی انشاءاللہ
لیکے عزت لیکے غیرت عقیدت محبت وفا گجرانوالا میاں گجرانوالا میاں. یہ تو آنے واسطے نہیں ہے باہر آنے واسطے بھی نشان آسان اللہ لیکے غیرت عقیدت محبت وفا گجرانوالا میاں لیکے غیرت عقیدت محبت وفا گجرانوالا میاں. اکتوبر 31 کو دل میں بیٹھا اکتوبر 31 کو دل میں بیٹھا ٹینکی والی گراؤنڈ میں ڈیرا جمع ٹینکی والی گراؤنڈ میں ڈیرا جمع. مشن علامہ کا اب آگے بڑھا گجرانوالا میں آؤ گے نا انشاءاللہ. کوئی چھوٹا بڑا پیچھے نہ رہے انشاءاللہ. 31 اکتوبر کو ٹینکی والی گراؤنڈ گجرانوالا کی سرزمین پہ اللہ کے فضل و کرم سے محبوب کائنات کی صحابہ کی عظمت کا پھریرا لہرایا جائے گا. صحابہ کی عظمت کا پرچم لہرایا جائے گا اور دشمن صحابہ کو گجرانوالا سے انشاءاللہ بھگایا جائے گا. اللہ میرا حامی و ناصر ہے. وآخر دعوانا ان الحمدللہ.